عصر دی نماز ادا فرمائیے. آقا کریم صلی اللہ تعالی وسلم نے عصر دی نماز پڑھی ہے. جناب مولا کائنات حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ حضور دی بارگاہ دے وچ بیٹھے نے. حضور نے نماز عصر پڑھی ہے. آپ کو ذرا نیند آئی. میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے اپنا سر اقدس جناب سیدنا علی المرتضی دی گودی وچ رکھے. علی پاک دی گود دے وچ میرے حضور دا سر انور ہے. یار کیسا منظر ہوے گا. حضور صلی اللہ تعالی وسلم دا چہرہ ہوے گا. آقا کریم دا چہرہ ہے. حضور دا سر انور مولا کائنات حضرت سیدنا علی المرتضی گودی دے وچ چہرہ حضور دا ہے. نظراں علی پاک دیاں نے تے علی پاک میرے محبوب دا دیدار کر دیتا ہے. علی پاک حضور دا دیدار کر دیتا ہے تے یہی آکھیا ہوئے گا جدو سونے محبوب صلی اللہ تعالی وسلم آپ دا چہرہ تے آپ دے نقش نین ویکھے ہون گیا کہ سونے سونے نین تیرے وہ سونیاں اداواں نے سونے سونے نین تیرے وہ سونیاں اداواں نے وہ تیرے جائے چند کدوں وہ جم دیا ماواں نے سونے سونے نین تے کوٹ مٹھن دا تاجدار حضرت خواجہ غلام فرید سرکار آپ بولے تے آپ نے آکھا کہ صورت رحمان ہے وہ تصویر میرے پیر دی وہ صورت رحمان ہے وہ تصویر میرے پیر دی وہ علم وہ قرآن ہے وہ تقریر میرے پیر باؤ بولے آپ فرمان نے اے تن میرا وہ چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجاں مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجاں دیدار یا حضرت باؤ اتنا ڈٹھیا اتنا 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 ڈٹھیا او مینوں صبر نہ آوے مینو صبر اتنا ڈٹھیا
او مینوں صبر نہ آوے تے میں ہور کیتے ولے او پجاں مرشد دا دیدار بے باہو مرشد دا اپنے مرشد دا تصور لے کے بازو ہوا دے وچ بلند کر کے اپنے مرشد نو یاد کرو او مرشد دا دیدار بے باہو مرشد دا دیدار بے باہو مرشد دا دیدار بے باہو مرشد دا دیدار یا حضرت باہو اور سانو لکھ کروڑا جناب مولا کائنات کہندے نے حضور دا چہرہ ہے میں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے چہرے والی تکی جانا انہوں اثر دا وقت جدو گزر گیا میری اکھ دے وچوں ایک آنسو ڈگیا آنسو حضور دے جناب رخسار مبارک تے ڈگیا آپ کہنے میں حضور دے چہرے والے دیکھیا میں چہرہ مصطفیٰ اصل قرآن چہرہ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام جدو آپ دے رخسار مبارک تے ایک آنسو ڈگیا نا حضور نے اپنی آنکھاں مبارکاں کھولی حضور نے میرے چہرے والے اینج کر کے تکیا جڑے پھر حضور دی نظراں دے وچ آئے مقام بھی تے ملیا آئے لوگ جناب کوئی سیدنا صدیق اکبر پاک دے نام تو سردا ہے کوئی جناب فاروق اعظم پاک دے نام تو سردا ہے کوئی جناب عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نام تو سردا ہے کوئی حضرت علی پاک دا نام آ جاوے انہیں تو سردا ہے کوئی صحابہ دا نام دل رکھدا ہے کوئی اولیاء نال دل رکھدا ہے کوئی اہل بیت دے نال دل رکھدا ہے کوئی ڈائریکٹ نماز اللہ حضور دے نال دل رکھدا ہے او مبارک ہوے سنیا تینوں تو نبی دا بھی غلام ہے نبی دے گھر والیاں دا بھی نوکر ہے تے نبی دے در والیاں دا بھی نوکر ہے حضور نے دیکھیا حضرت علی پاک ول فرمایا اے پیارے علی روندے کیوں ہاتھ بن کے عرض کی سونیا غلام تیرا ہوں تسا نماز ادا فرما لی میں نماز کوئی نہیں پڑھی آقا تیری غلامی دی وجہ تو میں علی دی کدے بھی نماز نہیں رہی حضور کدے نماز ہی نہیں نماز قضا ہو گئی سونیا تان ہوندا پیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلام پھر پریشان ہون دی لوڑ کیڑی ہے اے تے اپنے گھر دی گل ہے اے اپنے گھر دی گل ہے سرکار فرمایا اے پیارے علی دسو قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی ہے حضرات دی وقار ذرا توجہ کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے علی دسو ادا پڑھنی ہے کہ قضا پڑھنی ہے عرض کیتی سونیا تیری غلامی دی وجہ تو میں علی دی کدے بھی نماز نہیں رہی سونیا میں کدے بھی نماز قضا نہیں ہون دیتی سونیا علی نے کدے بھی قضا نہیں پڑھی علی جدوں بھی پڑھیے ادا پڑھیے سونیا اج پھر علی ادا ہی پڑھے اج پھر ادا پڑے گا میرے آقا نے اشارہ کیتا ڈوبیا سورج واپس آ گیا حضرات دی وقار ذرا توجہ فرماؤ ڈوبیا سورج سی آقا آقا پیچھا موڑیا نال انگلی دے فلکاں دا
دا چن توڑیا توڑ کے چن نو آقا نے جد جوڑیا او کافراں دے تڑے ویکھ دے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے سورج نو واپس بلایا ہے اعلیٰ حضرت دی زبانی آپ نے سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جاگ اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی جناب مولا کائنات نے عصر دی نماز ادا پڑھیے لوگانو دس چھڑیا اسی ماذ اللہ اس نبی دے نہیں منن والے جیڑا کر کچھ نہیں سکدا اسی تے عوام نہ دلال نو مننے ہاں جڑے علی پاک دے واسطے ڈوبیا ہویا سورج بھی واپس بلایا سورج الٹے او پاؤ پلٹے چاند اشارے سے ہو جاگ اندھے نجدی او دیکھ لے او قدرت رسول اللہ حکیم اور جناب علی المرتضی شیر خدا کا ملا وجہ الکریم کون علی کے پڑھنا قصیدہ حق دے ولیدہ پڑھنا قصیدہ حق دے ولیدہ سارے لگا نعرہ علی دا نعرہ حیدری نعرہ حیدری